کہ اج کل دے ولیاں دی شان ایویں کہ 5-5 کلاشن کوف حالے بھی حضرت لا خوف بے ضمیرو کوئی حیا نو ہاتھ مارو او تسی کہو جے عالم جے تساں جو حکم جانے نے اس واسطے کہ ان جانیاں نو سمجھانا ہے۔ کوئی حکیم جو بندا ہے حکیم جو حکمت سیکھ کے آوے اوندا مطلب تو یہ ہوندا بھئی علاج کرنا ہے تے جدوں بھی کوئی مریض آوے وہ آ کے تو ٹھیک ہے نکل جا تے نہ مراد تو بڑے واسطے حکیم بنیا بھئی ڈاکٹر جو ڈگریاں کر کے آوے ہن اوندا مطلب کی ہے بھئی علاج کرنا ہے تے جدوں مریض لین لاون سارے نو آ کے ٹھیک جے لگ جاؤ چلو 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 ایتھے فیس رکھو تے جاؤ فیس رکھو ہے بالکل ٹھیک جے بھئی عالم دا کم ہے وہ جو سمجھ آیا نبی دا دین وہ پہنچا دے پاویں سر روے پاویں جاوے مڑ سر دی پرواہ نہ کرے روک کے یعنی روکنا انہاں دا کم ہے کراونا نہیں دو چیزاں تو روکنا گل بھیڑی نہیں کرنی تے حرام بھی نہیں کھانا تے سیانے تن پتہ ہے رزق حلال تے وڈی عبادت ہے نا بلکہ نبی دی شریعت چ رزق حلال تے 99 درجے ایویں سمجھ عبادت دے رزق حلال کھان دے نے ایک درجہ اتلا باقی عبادتاں نے ایک درجہ اینی اہمیت ہے۔ ہن عالماں تے ولیاں دا کام رب کی دسیا ہے لوکاں نو بلی گل تو روکن گناہ دی گل تو روکن کی مطلب کہ لوکاں نو ایہو جا سمجھاون کہ لوگ اپنی منہ وچوں غلط گل نہ کرن غلط گل نہ کرن گل صحیح کرن اور جس بندے نو گل صحیح کرنا نصیب ہو جاوے نا انہوں مولا تعالی عمل دی اصلاح بھی عطا فرما چھڑدا ہے۔ میں مختصر کلام کرنا ہے جناب نال ایفاء عہد واسطے میں حاضر ہویا جس موضوع تے کلام کرانگا وہ ہے علماء اور اولیاء کرام کا کام یا دوسرے لفظاں علماء اور اولیاء کرام کی ذمہ داری۔ علماء حق ہون تے اولیاء کرام ہون اے اللہ تعالی دے مخصوص بندیاں وچ شمار ہوندے نے انہاں نو خواص آکھیا جاندا ہے۔ عوام الناس ہور ہوندے نے خواص الناس ہور ہوندے نے۔ ہن اے ہے تے خواص نے نا تے جے اے خاص نے تے انہاں دا کم تے ذمہ داری بھی تے سارے نالوں خاص ہی ہونی ہے نا کیونکہ جے خاص کم وچ عوام ورگا ہووے تے مڑ خاص کیویں بنیا جی اس دے کم نے تے انہوں ممتاز کرنا ہے اس دی ذمہ داری نے اس نو ممتاز کرنا ہے۔ ایک عام سپاہی ہے ایک افسر ہے انہاں دوواں دیاں ذمہ داریاں تو پتہ لگتا ہے نا بھئی اوندا درجہ خواص ہے اور اچا ہے اور اندا عوام اے چھوٹے درجے دا ہے اون دے نالوں۔ میں قرآن حکیم فرقان مجید دی جڑی آیت کریمہ تلاوت کیتی ہے نا یہ ہے جے سورت مائدہ دی آیت نمبر 63 ہے اسے اللہ تعالی نے انہاں دونوں گروہاں دی ذمہ داری اور کام بیان کیتا کی ارشاد ربانی ہے لولا ینہاہم الربانیون والاحبار عن قولہم الاثم وَأَكْلِهِمُ السُّحْتِ لَبِئْسَ مَا كَانُوا يَصْنَعُونَ۔ مولا تعالیٰ فرماندا ہے درویش ربانی لوگ والاحبار اور علماء کیوں نہیں روکتے ان کو
گناہ کی بات کہنے سے اور حرام کھانے سے. لبئس ما کانوا یصنعون، جو یہ کام کر رہے ہیں بہت برا ہے. ہن ایتھے دوواں دا ذکر کٹھے آیا ہے، ربانی تے احبار. ربانیون رب والے، یعنی کی مطلب بھئی جڑے ہر پاسوں چھوڑ چھڈ کے تے ایک رب دے بانے بیٹھے ہون، انہاں نو اللہ تعالی نے کی آکھیا ربانی. یہ شیر ربانی تاں ربانی، یہ قرآن والا لقب انہوں نے ملیا ہے، واقعی ربانی سننا. زندہ باد. تو ربانیون ربانی دی جمع ہے. ربانی تو مراد اتنے وہ نہ لیا جے جندا لقب ربانی ہوئے، وہ تو مڑ میں بھاویں لا لواں بھاویں جڑ مرضی چلاوے، کئی مولوی بھی لائے پھرتے ہیں. لیکن ربانی ہونا ہے اللہ دے قرآن دی زبان وچ ربانی ہو رہے وہ ہوے جڑا صرف اور صرف رب دا ہوے، بس نہ وہ بیوی دا ہوے، نہ بچیاں دا ہوے، نہ دنیا دی اور کسے شے دا ہوے، وہ صرف اور صرف ایک اپنے مالک دا ہوے. یعنی بیوی بچے بھی ہون نہ ہوندے تو وہ دل ماسا بھی انال نہ رکھدا ہوے، دنیا وچ رہندا ہوے لیکن دل دنیا تو باہر ہوے. حتیٰ کہ دنیا دا ہونا دنیا دا نہ ہونا، مرنا جیونا اندے واسطے سب ایک ہوے. نہ دنیا دی آون دی انہوں خوشی دل وچ ماسا آوے، نہ جاون دا ماسا غم آوے. او دا قلب صرف اور صرف اللہ دی یاد ہما وقت مصروف ہوئے تے باقی ہر شے تو آزاد ہوئے نا. دل او دا دل او پھر سمجھو ربانی. کون ہے ربانی؟ احبار یہ ہبر دی جمع ہے. ہبر آندے نے عالم نو، ایتھے او مراد ہے جڑا احکام الہی جاندا ہوئے. ربانی ہوے جڑا خود رب نو جاندا ہوئے، عالم ہوے جڑا رب دے حکماں نو جاندا ہوئے. اندے چنا دوواں وچ ایو ہی فرق ہے. رب نو جاننا ہو رے، رب دے حکم نو جاننا. رب دے جانن والے بد مذہب نہیں ہو سکتے، رب دے حکم نو جانن والے ہو سکتے ہیں. رب دا حکم ہے نماز ہے، روزہ ہے، حلال ہے، حرام ہے، پاکی ہے، پلیتی ہے، فقہ دے مسائل نے. یہ سہ بد مذہب بےمان لعنتی قسم دے لوگ جڑے نا وہ ہوندے نے بڑے بڑے ٹیٹن عالم ٹیٹن ملا ہوندے نے، بڑیاں بڑیاں انہاں کول کتاباں ہوندیاں نے، لیکن وہ نرے حکم جان دے ہوندے نے، اللہ نو نہیں جان دے. اللہ نو جانے گا تے صرف سنیاں دے وچوں ہی کوئی مرد جان سکدا ہے، اور نہیں جان سکدا. ذوق نال بولو جیندیاں سبحان اللہ. بد مذہب ربانی نہیں ہو سکتا، عالم ہو سکتا ہے. عالم دا مطلب ہے رب دے احکام جانن والا ہو سکتا ہے، مگر رب نو جانن والا رب دیاں خاص شاناں نے، خاص صفتاں نے. انہاں نو جدوں بندہ جاندا ہے نا، اوندا اپنے آپ ہی ساری کائنات تو دل چون جاندا ہے، چونک ہی جاندا ہے. بلکہ اون دے نزدیک کائنات جو کچھ ہے نا اے وجود، او اے وجود خدائی دا سمجھدا ہی نہیں. وہ آندا ہے ہی نہیں، صرف ایکو ہی ہے، او دا نور ہے تے او دا ہی جلوہ ہے. او دوسری اے وجود اور کثرت او یعنی ویکھدا ہی نہیں. تو غرض ہے کہ ایک ہو گئے ربانی جنہاں نو آپ آنے اولیاء کرام. کیا نیا اولیاء کرام. انہاں دی شان اللہ تعالی بیان فرمائی ہے. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم
یحزنون خبردار اللہ دے ولیاں نو خوف نہیں ہوندا. حضور میاں صاحب رحمت اللہ علیہ جنرل ضیاء دے دور سن، ننگی تلوار سن، مجال ماسا ڈر ہوے انہاں دے بیٹھا جی مریدین ویکھن والے زیارت کرن والے بیٹھے نے. میاں صاحب رحمت اللہ علیہ کدی خوف نہیں سن رکھدے، بے دڑک بولنے. قسم خدا دی کر کے آنا اللہ دا ولی ہوے رب نو پہچان لوے، مڑ جدوں کوئی دوسرا کوئی نہیں ڈرے کہ دے تو وہ جدوں پہچان دے نا وہ ویکھدا ہے اکو ہی، تے جدوں وہ پہچان لیندا ہے اکو ہی تے ڈرے کہ دے تو. یا تے کوئی رب دے نال دا دعا ویکھے تے مڑ ڈرے، وہ ویندا ہی کوئی ہے، ڈرنا ہے کسے کول نہیں. اس واسطے لا خوف لا. ایک ہور گل ہے کہ اج کل دے ولیاں دی شان ایویں کہ 5-5 کلاشن کوف حالے بھی حضرت لا خوف. توجہ نہیں فرمائی. 5-10 کلاشن کوف سجے 5-10 کھبے پچھوں وچوں پھر نکلتے ہیں لا خوف علیہم ولا هم يحزنون. اور میں کہ موج کٹیچ میں جے حالے لا خوف ہے تے 10 کلاشن کوف تے حضرت پور خوف ہون مڑ میزائل رکھنے پوسے. اکل دی گل کرو پر اساں جویں دے مرید رہ گیا ہووے تے پیر رہ گئے. ہن کتھوں بندہ لب لیا وے میاں رحمت علی تے میاں حیات صاحب رحمت اللہ علیہ ورگے. آیا ذرا ذوق نال بول سبحان اللہ. تو قبلہ اللہ تعالی نے دوواں دا کٹھے ذکر فرمایا ہے، ایک رب نو جانن والے، ایک رب دے حکماں نو جانن والے. انہاں دوواں دا ذکر فرما کے تے رب دسیا انہاں دی ذمہ داری کی ہے. لولا ینہاہم الربانیون والاحبار عن قولہم الاثم واکلہم السحت. بلے بلے واہ سونے رب شان تیری صدقے جاؤ. ذوق نال جیندیاں بولو سبحان اللہ. فرمایا انہاں دا کام ہے اے لوکاں نو روکن گل پیڑی کرن گناہ دی گل تو، اسم گناہ دی گل تو تے حرام کھاون تو. کی مطلب انہاں دا فرض بندا ہے کہ لوکاں نو انہاں دے عمل دی بھی صفائی سکھاون تے انہاں دے قول دی بھی صفائی سکھاون. توجہ نہیں فرمائی. یعنی دوسرے لفظاں وچ قول تے فعل لوکاں دا ان دی اصلاح کرن، لوکاں دے قول فعل دی اصلاح کرن. گل لوکاں نو سمجھاون کہ اوئے منہ وچوں بولدیاں سوچیا کرو کوئی کفر نہ بکیا، فلاں فلاں کفر جے، فلاں فلاں ناجائز گل جے، کوئی ایمان دے خلاف گل نہ ہوئے، کوئی بے حیائی بے غیرتی دی گل تواڈے منہ وچوں نہ نکلے. اور اے ایک فرض ہے انہاں دا. دوسرا کلہم السحت، لوگ جڑے حرام کھاون انہاں نو حرام کھاون تو روکن، حرام خوری تو روکن. انہاں نو دسن رزق حلال کمائی دا ہے، رزق حلال کھاؤ، حرام دے نیڑے نہ جاؤ. معلوم ہویا ربانی ہو یا عالم ہو انہاں دوواں دا فرض بندا ہے لوکاں دے منہ دیاں گلاں وی سیدھیاں کرن تے لوکاں دے عمل تے لوکاں دے رزق نو وی صحیح کرن. کس طرح؟ اپنی زبان نال روک کے. توجہ نہیں فرمائی. روک کے یعنی روکنا انہاں دا کام ہے، کراونا نہیں. میری گل سمجھا نے؟ دو چیزاں تو روکنا، گل پھیڑی نہیں کرنی تے حرام بھی نہیں کھانا. تے سیانے تن پتہ ہے رزق حلال تے وڈی عبادت ہے نا، بلکہ نبی دی شریعت وچ رزق حلال تے 99 درجے ایویں سمجھ عبادت دے رزق حلال کھان دے نے، ایک درجہ اتلا باقی عبادتاں نے. ایک درجہ، اینی اہمیت ہے.
ہوں آلما تے ولیاں دا کام رب کی دسیا لوکاں بری گل تو روکن گناہ دی گل تو روکن کی مطلب کہ لوکاں یہو جا سمجھاون کہ لوگ اپنی منہ وچوں غلط گل نہ کرن غلط گل نہ کرن گل صحیح کرن اور جس بندے نو گل صحیح کرنا نصیب ہو جاوے نا انہوں مولا تعالی عمل دی اصلاح بھی عطا فرما چھڑدا ہے قرآن فرماندا ہے قولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ایمان والیاں نو رب خطاب فرماندا ہے گل سیدھی کریا جے کی کراں گا یصلح لکم اعمالکم تواڈے عملاں دی اللہ اصلاح کر دے گا معلوم ہویا جنوں گل سیدھی کرنی نصیب ہو جاوے اوندا عمل بھی کسے نہ کسے لے رب سیدھا کر چھڈے گا تے جڑا بولے بھی پیڑا اوندا عمل کدوں سیدھا ہونا ہے گل تے سیدھی بیلیا نصیب ہو جاوے نا بندے نوں بولنا اس واسطے فرمایا عالماں دی تے ولیاں دی ذمہ داری دس دیاں کہ انہاں دا کام ہے اے کی کرن لوگاں نوں کہ بولو بھی صحیح تے غلط بولن تو روکن دوسرا حرام کھاون تو روکن اس ہے ولیاں تے عالماں دا کام جے یہ کام پورا کردہ ویکھے توجہ نہیں فرمائی یہ کام پورا کرے تے ولی ہے تے جے نہیں پیا کردا تے ولی شیطان او دا رحمان نال کوئی تعلق نہیں یہ آیت اللہ تعالی یہود دے متعلق اتاری سی کہ یہودیاں وچ ربانی ہون دے دعوے تے بڑے کردے سن توجہ نہیں فرمائی ہاں انہاں وچ بڑے بڑے اپنے آپ نو درویش آکھدے سن پر اللہ تعالی نے فرمایا کیسے درویش جے نہ پیڑی گل تو لوکاں نو روک دے جے نہ حرام کھان تو روک دے جے ہر کسے دے موڈے دے تھاپی ماری آؤندے جے تسی چنگے درویش جے توجہ نہیں فرمائی اللہ ہاں قرآن رب نے بیان فرمایا انہاں تے اللہ تعالی نے توبیخ کیتی ہے ڈانٹ ڈپٹ کیتی ہے انہاں دی تہدید کیتی او تساں کہو جے ربانی بڑے بیٹھے جے درویش جیڑا بھی آوے تھاپی ماری آؤندے جے بھی شابش کام تی تے رکھ تے سانو رجائی آ تہاڈا کھانا خراب ہوے چنگے میرے ولی جے توجہ نہیں جے فرمائی تواڈے خلاف ہوے تے تسی اگ بن جاؤ تواڈا مرید تواڈے خلاف چا کرے تے تسی اگ بن جاؤ نکل جا بے ادبا نہیں بخشی سکنا تواڈے خلاف ہوے تے بے ادب ہے تے محفل چوں نکل جاوے میرے خلاف ہوے تے تھاپی ماری ہونا ہے تو ہے کہو جا میرا ہے ربانی مڑ کے ہو جائیں عالماں نو اس ویلے دے جڑے یہودیاں دے عالم سن انہاں بے ضمیراں نو بھی رب سونے نے جھنجوڑیا او بے ضمیرو کوئی حیا نو ہاتھ مارو او تسی کہو جے عالم جے تساں جو حکم جانے نے اس واسطے کہ ان جانیاں نو سمجھانا ہے کوئی حکیم جو بنتا ہے حکیم جو حکمت سیکھ کے آوے انہاں مطلب تو یہ ہوتا بھائی علاج کرنا ہے تو جدوں بھی کوئی مریض آوے وہ آ کے تو ٹھیک ہے نکل جا تو نہ مراد تو بڑے واسطے حکیم بنیا بھائی ڈاکٹر جو ڈگریاں کر کے آوے ہوں انہاں مطلب کی ہے بھائی علاج کرنا ہے تو جدوں مریض لین لاون وہ سارے آ کے ٹھیک جے لگ جاؤ چلو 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 ایتھے فیس رکھو تو جاؤ فیس رکھو ہے بالکل ٹھیک جے تو اندر نہ ہی سکھ آتا چنگا سی توجہ نہیں جی کی یہ مطلب یہ نکلیا بھائی عالم دا کم ہے وہ جو سمجھ آیا نبی دا دین وہ پہنچا دے پاویں سر روے پاویں جاوے مڑ سر دی پرواہ نہ کرے قسم خدا دی کر کے آنا اگر اللہ دے ولی گل سمجھا نے اللہ تعالی دے ولی تے خیر ذمہ داری پوری کردے ہی ہوندے نے اللہ دے ولی تے جیڑے ولایت دا دعوی رکھن والے نے جے اے پوری کرن اپنی ذمہ داری
تے عالم کرن اپنی ذمہ داری. یہ دو کام کرن، لوکاں حرام کھان تو روکن، دوسرا انہوں غلط بکواساں جو منہ وچوں گانے باجے حرام بولیاں جو نکلدیاں نے ساریاں وچ آ گئیاں، انہاں ساریاں گلاں تو روکن، نہ جھوٹ تو، منافقت بولن تو، غلط بولن تو، بدکار بے حیائی دی گل بولن تو. اگر اے لوگ سمجھاندے رہن اور اپنا فرض منصبی پورا کرتے رہن، قسم خدا دی کر کے آنا تے حضور سرکار دی امت دا یہ حال نہ بنے کدی جڑا اج بنیا.